پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دے ہاتھوں موت دا رقص جاری ہے۔ گزرے 24 گھنٹاں وچ 9 معصوم کشمیری نوجوان بھارتی دہشت گردی دا نشانہ بنے ہیں۔ ان نوجوانوں کو وادی لولاب، کپواڑہ، پلوامہ، کولگام اور سوپور وچ شہید کیتا۔ بھارتی فوجیاں سن ریاستی دہشت گردی دی نوئی کاروائی دے دوران اج قصبہ سوپور دے تیلبل اور تجن پلوامہ وچ 2 اور کشمیری نوجوانوں کو شہید کر کے دائے۔ چندیگام لولاب وچ ایک نوجوان شوکت احمد شیخ کو گرفتار کیتا۔ بھارتی وردی پوشاں سن اندھا دھن فائرنگ کر کے 4 نوجوانوں کو شہید کیتا، جنہاں وچ شوکت احمد شیخ بھی شامل ہیں۔ وہ پیشے دے لحاظ تھیں ایک ڈرائیور ہیں اور سیدو شپیاں دے رہنے والے ہیں۔ اس تے گھر والیاں اور رشتہ داراں سن احتجاج کیتا اور وہ ڈپٹی کمشنر آفس شپیاں دے بیڑے احتجاج کرنا چاہندے سے، لیکن انہاں دے اوتے پولیس سن تشدد کیتا اور آنسو گیس تے گولے داغے اور انہاں کو منتشر کیتا۔ شپیاں وچ پولیس سن سوشل میڈیا دے ریئل کشمیر نیوز فیس بک پیج دے آپریٹر کو اس خبر دے اوتے گرفتار کر کے دا ہے کہ نوجوان شوکت احمد شیخ کو بھارتی فوجیاں سن چندی گام لولاب وچ ایک جعلی مقابلے وچ شہید کیتا۔ چاٹپورہ پلوامہ وچ بھارتی فوج دی 55 RR 182 اور 83 بٹالین CRPF اہلکاراں سن ایک نوجوان کو شہید کیتا۔ اس سے پہلا DH پورہ کولگام وچ 2 نوجوانوں کو شہید کیتا گیا۔ NIA سن پلوامہ وچ 7 مقامات تے اوتے تلاشی لئی۔ یہ چھاپے ایک مقدمے دے سلسلے وچ مارے گئے جڑے 11 مارچ کو چیوا کلان پلوامہ وچ ایک جھڑپ تے بعد قائم کیتا گیا۔ حال ہی وچ جماعت اسلامی مقبوضہ کشمیر دے زیر اہتمام فلاح عام ٹرسٹ تے اوتے بھی پابندی عائد کر کی دی ہے، جس دے نتیجے وچ ہزاراں طلبہ اور طالبات سخت پریشان ہیں۔ یہ پابندی اقوام متحدہ دے آرٹیکل 26 دی سراسر خلاف ورزی ہے، جڑا تعلیم دے بنیادی حقوق دی ضمانت دیندا ہے۔ لہذا تعلیم دے سلسلے وچ اقوام متحدہ دے خصوصی نمائندے کو اس سلسلے وچ مداخلت کر کے بھارت تے شرمناک اور تعلیم دشمن اقدامات کو روکنے دی اشد ضرورت ہے۔